اسی وجہ واسے آنے علماء نال بہو دین تے چلو دین بہو کچھ دین دے اللہ دی عزت دی قسم بندہ دین تے چلے پھر اللہ کتنا عطا فرمانا ہے حضور کتنی کرم نوازی فرمانا ہے مجھے آنکھوں نہ ذرا سبحان اللہ ہون بھی وقت دین والے پاسے آ جاؤ حضور دے دین والے پاسے آ جاؤ دین والے دے نال محبت رکھو دین والے نال اگر تمہاری محبت ہوندی اگر دین والے دے نال دین والے دی صحبت چٹ دے باندھے اگر شریعت دا علم ہوندا حضور دے دین تو دور نہ ہوندے تے اج دے اس جدید دور دے اندر او دور جہالت والی گل نہ ہوندی کہ ایک 7 دن دی معصوم بچی نو 7 فیر مار کے قتل نہ کیتا جاندا قتل نہ کیتا جاندا اے مسلمانوں دا طریقہ نہیں اے یہودیت دا طریقہ ہے وجہ کیا ہے دین تو دوری ہو گئی ایک معصوم بچی نو اس وجہ سے قتل کر دیتا گیا کہ بیٹا کیوں نہیں دیتا بیٹی کیوں ہوئی یہ تے سرکار دے دور تو پہلا دور جہالت دی گل لے کے زندہ بچیاں نو درگور کر دینے ہیں دفن کر دینے ہیں مگر آج دے اس دور دے اندر بھی اپنے آپ نو مسلمان کھامڑ والے کلمہ گو کھامڑ والے کہ بیٹی کیوں پیدا ہوئی فیر مار کے معصوم بچی نو قتل کر دیتا گیا ہجے بھی قیامت نہ آوے اللہ دا عذاب نہ آوے اللہ دی ناراضگی دا سبب نہ بنے تے کے بنے اللہ دی قسم ہے اگر دین دے نزدیک ہوندے شریعت دے پابند ہوندے دین والیاں دے نال محبت ہوندی تے اے نوبت نہ آندی اے نوبت نہ آندی کتنے افسوس دی مقام ہے کتنے ظلم دی بات ہے کہ اس دور دے اندر بھی دین تو دوری دا نتیجہ ہے کہ ایک معصوم بچی نو قتل کر دیتا گیا ایک معصوم بچی نو قتل کر دیتا گیا اے اللہ دی ناراضگی دا سبب ہے کہ نہ اچھا میں ایک اور گل اکثر کردہ رہنا کہ سارے لوگ ہر وقت نماز پڑھیں اٹھ دیں باندھیں اللہ دی بارگاہ دعا منگ دیں مولا اسارے تے رحم فرما منگ دے ہونا تو سمی دعا منگ دے ہونا اللہ سارے تے رحم فرما اسارے تے رحمت نازل فرما مگر جدو ہوگی رب ایک بیٹی دی صورت اپنی رحمت عطا کرے تے چہرے بدل جان افسردہ ہو جان اور رون کے میری گھر بیٹی کیوں پیدا ہوئی اے مسلمانہ دا طریقہ نہیں اے مسلمانہ دا طریقہ نہیں اے دور جہالت دی یاد تازہ پئی ہونی یاد رکھ بیٹی اللہ دی رحمت دی صورت ہے